اتھے میں ایک اور بندے نو پیغام دینا چاہنا گل چل دیاں یاد آ گئی ہے نا ایک جناب لانتی قسم دا بندہ ادھا نام رجب بٹ تیرا رجب بٹ اکثر نوجوانہ نے یوٹیوب تے ویکھیا گوئے گا اللہ اللہ اپنی ماں بہن نو جناب سوشل میڈیا تے دکھان والا ماں بہن دی کمائی کھان والا اللہ اللہ آج صحابہ تے تبرہ کر دے صحابہ تے زبان درا دیا کر دے اور جڑا ماں بہن دی کمائی کھائے جڑا کوڑیاں دا پجاری گئے ماتم کرن والا گئے انہوں صحابہ دی عزت دا کوئی نہیں پتا گندہ انہوں اہل بیت دی شان دا کوئی نہیں پتا گندہ چاند دن ایک مجلس ایک جلوس دی اندر ان یزید دی آڑتے حضرت امیر معاویہ دی گستاخی کی تھی حضرت ابو سفیان دی گستاخی کی تھی میں اپنی حکومت نو پیغام دینا چاہنا اپنی حکومت نو جناب ایک اعلان پیغام دینا چاہنا گزارش کرنا چاہنا حکومت وقت نوٹس لے حکومت وقت نوٹس لے جڑا صحابہ دی شان اندر گستاخی کرے زبان کٹ کے کتیاں دے اگے سٹ دینی چاہی دیئے جڑا گستاخ صحابہ ہے انہوں دنیا تے زندہ رہن دا کوئی حق نہیں اے رجب بٹ اللہ پاک تینوں تباہ کو برباد کر دے اللہ پاک تیریاں نسلہ اللہ پاک تینوں جناب نشان عبرت بنائے کیونکہ یزید دی آڑ اندر امیر معاویہ دی گستاخی منظور نہیں حضرت ابو سفیان دی گستاخی منظور نہیں گاج کے بول میرے پیغمبر دی اہل بیت بھی عظمت والی ہے میرے پیغمبر دے صحابہ بھی عظمت والے نے